یہ کول بیٹھا میں ایک فکرہ بولیا سی میری کچی دلیل نہیں ہوندی جے تینوں قرآن چ ابو طالب دا ایمان وکھاواں بولو ایت لگا پڑھن ولا تطع منہم آثما او کفورا کو ہے تواڈے وچ حافظ کوئی نہیں ہے گیا تو حافظ ہے گیا صحیح آیت پڑھیے ولا تطع منہم آثما او کفورا خبردار میرا محبوب کسی گناہگار کافر دے مشورے تے عمل نہیں کرنا مولوی تیرے سر تے قرآن ہی 3 سال مصطفیٰ شیب ابی طالب وچ کدے آنکھیں لگ کے گیا ہے رابان دا کافر دے آنکھیں لگنا نہیں ایک دن نہیں 3 سال بولتے سی کسی گناہگار دے آنکھیں نہیں لگنا کہ جڑا گناہگار نہ ہوئے انہوں تے معصوم آندے نے آج سودا ویخ کدا اللہ دا تے ابو طالب دا فرمایا یا ایھا النبیو ان ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا سونا تو میرا روشن چراغ ہے نبی ہے چراغ توحید کوئی شک تے پتر نو بھی چشم و چراغ آندے نے اے میرا چشم و چراغ ہے نبی ایک قدرت دا چراغ علی ابو طالب دا چراغ فکرے دی تو قیمت نہ دیتی تے دکھ بڑا ہوئے گا میں نبی قرآن آندہ اللہ دا چراغ تے علی ابو طالب دا چراغ حل جدا لسان اللہ لسان لسان دا بدلہ سان جیسے ہی کرنی ویسے کرنی یا دیو گے تیا لے ہوگے اللہ نے کیا سونا میرا چراغ بلیا تیرے کر تے تیرا بلے گا میرے کر ہون پتہ لگ گئی علی کعبے وچ کیوں آیا ہے اور تو قدر ہی نہیں کی تھی فکرے دی شیر سننا لیا تیرا چراغ میرا بلیا تیرے کر 32 سال تے پھر حق تائیں بندہ تیرا میرے کر چلے دے اور بولتے صحیح ہے بول میں تینوں ایک نصیحت کر کے اگے چلا کام علی دا فرمان ہے انا سمجھ آنی میری گلاں انا قطب بین السماوات میں تینوں وہ سنانا جڑا تو زندگی چ نہیں سنیا انا قطب بین السماوات والارضین میں زمین آسمانہ دے درمیان قطب آندے نے کلی نو کدی چکی دے 2 کونا چ کلی ویکھی آ جے کلی نہ ہوئے تے پڑ چلتے بولے نہ دے چاہ سکتا کلی دے سر تے چکی چل رہی ہے جیڑا دانا کلی نال لگ جائے ساری زندگی قیامت تک چکی چلاندہ رہے او دانا نہیں ہو پسدا علی یا کلی تے زمین اسمان نہیں پڑ لگ جائے علی نالا کیا سردار ابو طالب تجارت کر لئیے ایتھے ایک درویش مشرم آکڑیا بڑا کسی نو ملدا نہیں تے دل کردہ انہوں ملیے علی دا پیو کہندہ چلو میں بھی تے ویکھاؤ کیڑا ہوا جڑا کنڈی نہیں کھول میرے مولا دے بابا چل پہ آ گیا مشرم دا دروازہ اے سن لیا میری کہوں آکے دکل باب کی دیو پوچھ دا مم بالباب کون ہے جڑا دروازہ کھڑکاندہ ہے نخرے دے نال کیا نا ابا طالب میں ابو طالب مشرم پوچھ دا مان ابو تیرا بابا کون ہے فرمایا عبد المطلب پیو دا ناجنا میدانے چ گج کے بیان کیتا ہے ایک رانی علی دا کی نا ہے تیرا فرمایا ابو طالب کہندہ بچنے فرمایا عبد المطلب منین انتا کتھوں دا رہنا ہے فرمایا مکہ او قبیلہ کیڑائی فرمایا ہاشمی قریشی خاندان فرمایا ہاشمی انہیں دروازہ کھول لیا انہیں پتہ تو نعرہ لیں گا کہ فوت ہو جائیں گا دروازہ کھول کے متھا چوم کے کہندہ ہے میں یقین نال دعا منگی سی تے یقین سی میری دعا قبول ہو جائے گی پر اینا نہیں سی پتہ ایڈی چھیتی ہو جائے گی حیدری 3 بندے نعرہ نہیں جے لاندے
پہلی چوتھا ہے ہی نہیں، پہلا او علی دا نعرہ نہیں لاندا جنوں مندا ہی نہیں، ان دے ایک پاسے کر دوجا جی دی تونے سری ہے یہ نعرہ لے تو لوگ کہیں گے منصب بھی عالی آندا سی آکڑ تے تیسرا او جڑا شرم کردا ہے جا گئے ہے در ہے دا مطلب ہے تے در دا معنی دروازہ ہے ہی دروازہ جائیں نے چمیا کہنے لگا ابو طالب جے تو عبد المطلب دا بیٹا ہے پھر تیرے کا تیرا ایک بھرا ہونا چاہیے دا ویر جدا نا عبداللہ ہونا چاہیے سرکار نے فرمایا بسم اللہ میرا ایک بھرا سی لیکن وہ فوت ہو گیا انہیں کہ جی وہ فوت ہو گیا پھر دا ایک بیٹا ہونا چاہیے جدا نام محمد ہونا چاہیے سمجھ آ رہی انہیں کیا بسم اللہ کرنا میرا ایک بھتیجا ہی 29 سال عمر کہ نام محمد انہیں متھا چم کے کیا ابو طالب مبارک کو بھی 1 سال انتظار کر یہ تیرا بھتیجا نبیاں دا سرداری 1 سال تو بعد تیری بیوی دی گود وچ بچہ پیدا ہوئے گا نا علی رکھی اے نبیاں دا سردار ہو ولیاں دا سردار اے نبیاں دا سرداری او ولیاں دا من ولایت پیر علی چھڑ کھیڑا تکرارا دا دل دا شیشہ صاف چا کر بن نوکر پن اے بن نوکر پن کھڑ کے بول بن نوکر پن جیڑے ہون دے خاص موالی مرنو مول نہ ڈر دے نے ملک الموت نو بیک کے ہوتے حیدر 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 بس جی کر دے نے سن غور دے نال انہیں 1 سال انتظار کر ابو طالب کہنے لگے جنیاں تو گلاں کرنے کوئی ثبوت کوئی دلیل کہ میں نبیاں دے سردار دا چاچا تے ولیاں دے سردار دا ابا وہ پوچھتا ہے کیویں یقین آئے گا کیا جتھے میں کھلوتا ہے تیرا ابو ہے آکھے ہاں جی اے مڈ سکا انار دا اے ہرا ہو جائے تے مینوں یقین آ جائے گا کہ میں مصطفیٰ دا چاچا تے مرتضیٰ دا بابا اے آیا بار انہیں آکے کہ اللہم بحق محمد علی المصطفیٰ سید المرسلین و بحق علیون المرتضیٰ امام المتقین اے پروردگار تینوں مصطفیٰ مرتضیٰ دا واسطہ ہی ہرا کر دے انار رہ گیا 2 انار لگ گئے فرمایا تروڑ کھا ابو طالب آئے کارے آکے کہن لگے جدوں کارے نا نویں گل شروع ہو گئی تھے نویں لیکن مجبوری دن سنانی حضرت فاطمہ بنت اسد نبی دی چاچی کہندی ہے سردار ابو طالب گل سن غور تو سفر تے گیا سی ساڈے گھر کھجور دا رک اودے تو ڈوکے ڈگدے نے تے میں سویرے چگنیاں چگ کے تونیاں جدوں محمد اٹھدے نے تے میں پیش کرتی ہاں اج میں آٹا گوندی رہی ہاں نیانے گلی دے چوکے لے گئے نے تے میں اندر آٹا گوندی میں کہا بھی ہون کی بنے گا اے اٹھیا ہے باہر گیا ہے انہیں ویکھیا جی چاچی ڈوکے نہیں لے آئی انہیں کھجور نو انج کیتا ہے جویں کمی چودھری دے کہن تے پجدا ہے نا ٹہنی تھلے آئیے تے اے ڈوکے توڑ کے نے کھادے نے انج کیتا تے ٹہنی واپس ابو طالب کہندے نے بس تو ایک ویکھ کے پریشان ہو گئی مینوں پوچھ میں روز کی ویکھنا میں چہرے نظر ہوندے نے با منکراں دے وچ کہنے لگے مینوں ایک میں روز کی ویکھنا 1 سال انتظار کر جی اے دے نال پیاری اللہ تینوں ایک بیٹا دے گا وقت گزر گیا وہ لمحے آ گئے 13 رجب 30 عام الفیل میں پہلا فکرہ لگا 13 تے بولن
پریشانی ہونا ان پڑھ لوگوں نے جڑے کم از کم تواڈے چ میٹرک یا میٹرک تو زیادہ پڑھے نے کو ہاتھ کھڑے کرو جڑے 10 پڑھے یا 10 تو زیادہ چلو ماشاءاللہ کوئی 10 12 20 بندے اے وچ سن لو کعبہ ہن سوال ہن میں تقریر کرنی ہے علی دے کعبے دی کعبہ میں عدد لگا گنا تسی جمع کرنے نے کاف عین بے تے ہے کاف دے 20 عین دے 70 وہ آندا سبحان اللہ 70 تے بھی سبحان اللہ آپ دا خیال نہیں نجم شاہ پڑھ لیا کاف دے 20 عین دے 70 کنے اچھی بول جے تو اٹھ کے داد نہ دیتی سید نے پڑھنا کی 90 بے دے 2 بولو میں نے بولنے لگیا منہ کس ہے 90 تے 2 92 ہے دے 5 یہ دا مطلب ہے کعبے دے عدد 97 ہن میں علی دے لگا پڑھ عین دے 70 لام دے 3 100 70 تے 3 100 یہ دے 10 فکرہ لگا بولنا پہلا فکرہ کعبے دے 97 علی دے 110 کعبے دے عدد پریشان کیوں ہو گیا کعبے دے عدد 97 علی دے 110 فرق تیرا دے وہ یہ فرق مٹان لی تے تیرا رجب نو آیا ہے پڑھیا لکھیاں واسطے توفہ کعبہ جمع 13 رجب نتیجہ علی آسان ہے